او سنیو سن لو سنیو سن لو کلام میں سناواں گا سنیو سن لو کلام میں سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی یہ دو نعرے یقیناً صرف سنی کٹھا لا سکتا ہے جڑا سنی ہے نہ بولے سبحان اللہ ہاتھ چاہ کے نعرے دے جواب دینا ہے ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی وہ کوئی جلدا ہے جلے میں جلاواں گا وہ کوئی جلدا ہے جلے میں جلاواں گا کیویں او میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی سنتی ہاتھ آگے ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی سونے دے بستر تے حیدر سوا کے منظر سمجھ آوے دے بولنا ہے سبحان اللہ سونے دے بستر تے حیدر سوا کے سونے دے بستر تے حیدر سوا کے اپنے حبیب نو جگ تو لکا کے اپنے حبیب نو جگ تو لکا کے صدیق اکبر دی چولی میں سلاواں گا صدیق اکبر دی چولی میں سلاواں گا او میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا سونے نبی دے اے یار بڑے سونے نے سونے نبی دے اے یار بڑے سونے نے سونے نبی دے اے یار بڑے سونے نے سارے صحابہ چو چار بڑے سونے نے صحابہ چو چار بڑے سونے نے سارے صحابہ چو چار بڑے سونے نے او میں تے نعرہ حق چار یار لاواں گا نعرہ تحقیق او میں تے نعرہ حق چار یار لاواں گا او میں تے رتبے صحابہ دے سناواں گا صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی